ایہناں نوں کہہ آنڈے کیوں نہیں دیندیاں؟ اوہنوں نہیں پچھنا، جٹو نوں نہیں پچھنا، مرغیاں نوں پچھ۔ پتی کا ناں دیا۔ میری سوہنی سوہانی، میری بگو۔ جٹو نے نا اج سویر دا میں ہے نہیں سی تے بھٹی نوں لاتا پٹھے کم تے۔ توں بندے دا پت بن جا۔ ہیں؟ کہندا وی ایہدی اج لتریشن نہیں ہوئی ایہدی بےبے کولوں تے ایہہ میں دھوندا رہیا ایہنوں پھڑ پھڑ کے اج۔ ایہدا تیل روز ہی بدلن والا ہوندا۔ پٹرول گندا پوانے آ۔ السلام علیکم دوستو، تہاڈا ساریاں دا ویلکم آ جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین۔ تے ولاگ ہو گیا وا اپنا سٹارٹ تے تسیں رہنا ساڈے نال جڑ کے۔ تے سب توں پہلاں تے ایدھر ویکھو، صفائیاں ہو گئیاں، بےبے نے تے جٹو نے کرتیاں صفائیاں۔ تے ایدھر اپنیاں نہاتی جاندیاں بطخاں چیک کرو، ماشاءاللہ۔ صبح صبح نے نہاتی جاندیاں، ماشاءاللہ۔ صبح صبح نا ٹھنڈا ٹھنڈا پانی چیک کرو، دھپ وی پین ڈئی، نہاتی جاندیاں کیڈیاں سوہنیاں لگدیاں۔ تے تہانوں کل اک گل کہی سی وی آپاں مرغیاں نہیں چھڈنیاں کیونکہ آنڈے نہیں لبھدے، تے اج جٹو نے نہیں چھڈیاں مرغیاں۔ ایدھر ویکھو، آہ اپنیاں ہیگیاں مچھلی ساریاں تڑیاں ہوئیاں کھڑیاں، ہن باہر کڈھو۔ تسیں آنڈے نہیں دیندیاں، تہانوں اج وچے دانا پانی پینا وا۔ تے ایدھر تے بچے آ اپنے، تے ایدھر سیل وی نہیں جٹو نے چھڈیاں۔ آہ وے سیل آ۔ تے صرف ٹرکی چھڈے ہوئے آ، کبوتر وی آپاں چھڈ دینے آ۔ تے ایدھر ایمبر رانی کہندے کھادی جاندی آ گھاہ۔ ایمبر نوں صبح صبح اوہدی فیورٹ شے لبھ گئی اے۔ ایمبر، ہن سانوں کتھوں لفٹاں ہونیاں، ہن تے تینوں گھاہ لبھ گیا صبح صبح ہی۔ ایمبر نوں وقاص ایتھے اپنے گھاہ واہوا کھڑا، جدوں ایدھروں وڈھدا نا پٹھے ایتھوں باجرا تے گاچا، اودوں ہی ایہنوں وڈھ کے ایتھے پا دیندا گھاہ تے ایہدیاں موجاں لگیاں ہوئیاں۔ وسیم جیویں پاؤندا سی اوویں وقاص ایہنوں صبح صبح گھاہ پا دیندا وا۔ ایدھر جٹو آ گیا۔ جٹو، ہور سنا بئی۔ میں ٹھیک۔ صبح صبح کرتیاں صفائیاں سارے؟ ہور۔ تے ککڑیاں چھڈیاں نہیں، ویکھ لا فیر توں۔ چھڈنیاں ہی نہیں ہے۔ نہیں چھڈنیاں؟ کل چھڈنیاں۔ ٹرکی چھڈ تے؟ ٹرکی پہلے چھڈ تے۔ تے سیل وی تے کبوتر تے سیل وی چھڈ دے۔ اوہ چھڈ دینے سیل۔ اوہناں نے کیہڑا آنڈے دینے آ؟ سیلاں نے جانا وی کتے نہیں ہونا۔ ہاں، ایہہ رات نوں کھپاؤندے بہت جیہڑے آ نا، ایہہ رات نوں اسیں ہوندے تاڑنے۔ تے آہ تے گجھے ایتھے وڑ جاندے، ایہہ ہن تاڑن لگے تے وڑدے ہی نہیں گے، تاں کر اسیں اک ایہہ وجہ تے اک آنڈے نہیں دیندیاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، باہر آ جاؤ۔ کبوتر وی چھڈ دے۔ ایدھر سیل اپنے آ گئے آ تے کبوتر وی آ جاندے آ۔ آہ۔ بھٹی کدھر ہے؟ بھٹی کدھر؟ لے، ایہدے کم چیک کرو۔ صبح صبح ہی اک بری خبر لبھ گئی آ تے آپاں چھڈے بچے تے ایدھر دیکھ لو، چکور والا جیہڑا بچہ سی وچارا مریا پیا سی وچ، پتہ نہیں ایہنوں کی ہویا۔ رات نوں عین صحیح سلامت تاڑیا ایہنوں، عین فٹ سی، سارے رات نوں چیک کر کے تاڑی دے آ۔ تے جٹو، ایہنوں کی ہو سکدا یار؟ ایہنوں آپاں نوں کی پتہ ہن کی ہو سکدا راتوں رات۔ رات نوں عین صحیح سی، پتہ نہیں ہن کی ہویا ہویا ایہنوں، وچارا مر گیا۔ چلو باقی بچے تے عین صحیح آ، کوئی نہیں ہوندا، اللہ نوں جو منظور سی اوہی ہونا سیگا۔ تے باقی عین فٹ آ، پر دکھ بڑا ہویا کیونکہ اکو بچہ سی، بڑا اوکھا نکلیا سیگا۔ چلو کی کہہ سکدے آں۔ تے ایدھر وقاص کتری جاندا وا پٹھے، تے اوہنوں وی جا کے پچھدے کنے کو رہ گئے آ۔ جٹو، یاسین نہیں اج آیا؟ یاسین آلو لاہندا۔ یاسین بھائی ماں بہت، یاسین تہانوں دسیا بندہ کاما بہت آ تے آلو لاہن ڈیا وا۔ آلو لاہن ڈیا وا۔ تے آؤگا کہ نہیں؟ ہیں؟ کل تے آلو لاہندا سی، اج وی؟ اج وی لگنے۔ اوہ کھاد پاؤندے آلو تے مشین نال لگن ڈیا وا۔ کھاد سٹدے ہوندے نا پہلوں۔ 12-1 وجے تائیں۔ شاید، ہے نا؟ آوے فیر۔ ویہلا اینے وجے ہونا کہ اوہنے آؤنا، پہنچنا اینے وجے آ؟ ویہلا ہی اینے وجے ہونا۔ فیر اوہ 4-5 وجے پہنچ جوگا، ہے نا؟ ہاں۔ ایدھر وقاص کتری جاندا پٹھے تے وقاص، اج تے گرمی وی نہیں، فیر وی نہاتا پیا وا۔ تریل اے، تریل۔ اچھا، تریل آ پٹھیاں تے۔ پٹھیاں تے تریل بڑی اے۔ ایہہ کوڑا گاچا دا آپدا پانی وی اے تے تریل وی۔ وقاص ادھا نہاتا پیا وا۔ اج سوختے کتری کھڑا وا تے ایدھر ہرا چیک کرو کنا وا گاچے دا، بہت ہرا وا تے ایدھر پانی والا گاچا تے گاواں بہت شوق نال کھاندیاں۔ اینے کو رہ گئے آ، کترے چلے آ تے فیر آپاں کردے آں دوسرے کم۔ وقاص نے کتر لئے پٹھے تے گھوڑی سب توں پہلاں لے کے آ گیا۔ وقاص، اوہ تے ہے گھاہ نہیں ہیگا اگے۔ ہاں ہاں، اوہ تاں چھوڑ دینا، کھاندی رہے گی۔ ایمبر دیاں تے بھائی موجاں وا، ویہلی کھاندی پیندی۔ ہاں جٹو، جٹو کی ککڑیاں دے اتے بیٹھا؟ نہیں، ایہہ ایداں بھجن لگیاں وچوں آنڈے دین توں۔ آنڈے اوہناں نے دینے ای نہیں، بھاویں مہینہ ٹال لا ایتھے۔ کیوں نہیں دینے؟ اوہناں نے جتھے اگے دندیاں سال دے، اوتھے دینے۔ اگے کیہڑے لبھدے آ؟ لبھ جاندے آ کتے کتے۔ نہیں، اج ایہناں کول آنڈے کڈھاؤنے، ایتھے آنڈے دین گیاں اج۔ ایتھے نہیں دینے اوہناں نے۔ ایتھے دین گیاں۔ ایہناں نے اوہ اندر والے کھوڈے چ دینے آ۔ چل آ ویکھ لینے، شاید کوئی دے ای دیوے۔ کی پتا ہوندا؟ کی پتا ہوندا ہے؟ تیرے والی دس دؤ گی یا نہیں؟ میرے والی تاں دیندی نہیں، ہفتے بعد ای دیندی آ۔ ہفتے بعد اک آنڈا دیندی جٹو دی ککڑی۔ جٹو وچارا دی کی قسمت آ۔ نہیں، اوہ میں ہن ہور لے لینی آ۔ او نہ نہ، ہن نہ لئیں، ہن نہ لئیں۔ اک بلا ہور پالنا۔ اک بلا ہور پالنا۔ پچھلا وڈا ہو گیا۔ اوہ ہن ہوراں نیں کھان لگ پیا۔ اچھا، تیریاں توں وڈا ہو گیا ہن، سمجھ آ گئی نا تیرے، سکھیا تیرے ککڑیاں ٹریننگ لئی اوہنے۔ شاگردی میریاں ککڑیاں نے دتی اوہنوں۔ اچھا، شاگردی چ رہیا تیری ککڑیاں دی۔ مڑ کے گانہہ فیر وڈا ہوندا گیا، فیر آپے وڈا شکار کرن لگ پؤا۔ اچھا اچھا، فیر ہور بلا ٹریننگ کرنا۔ ہور پہلاں نکے بلے، نکی جیہی شے نوں پہلاں لاؤنا پیندا نا اک شے تے۔ ہاں ہاں۔ بلا لگ گیا ککڑیاں دے ہن۔ اوہناں نے ہن وڈیاں ککڑیاں پھڑن لگ پئیاں وا۔ تے ہن کوئی نکا تیار کرنا۔ جٹو وچارا، کی حال تیرا؟ جٹو دیاں رہ گئیاں تن ککڑیاں وا تے جٹو کہندا ہن ہور لے کے تے بلا ٹرین کرنا۔ ہور چھ ست ہور لینیاں، دو تن بلے تیار کرنے آ۔ اچھا، واہوا ٹریننگ چ لیاؤنے آ ککڑیاں دی۔ کہندے بندے مک جاندے، کم نہیں مکدے۔ ہاں، کم نہیں مکدے۔ تے ہن کدھر چلے آں آپاں؟ ہن آپاں اوہ تے جیہڑا کل ککر وڈھے پرسوں، اوہ چک کے لیانے نیں۔ تے جٹو نے پھڑ لئی کہاڑی تے اوتھے چھاپے ہیگے وڈے وڈے، تے اوہ چھوٹے کر کے تے لدنے آ کنڈے بڑے اوہناں نال۔ کنڈے لاہنے پینے نال۔ تے اسیں ٹریکٹر کڈھ لیا تے ریڑھا، تے ہن اسیں چلے آں چھاپے چکن، تے اوتھے جا کے چھاپے چکدے آں تے نالے اوہناں نوں ٹکدے آں۔ تے میں کہندا موڈی جیہا وی کھچ لئیے۔ لو جی، اپڑ گئے آں جتھے چھاپے پئے سیگے تے وقاص ایدھر لدی جاندا وا۔ وقاص۔ ہاں جی۔ کنڈے واہوا ای آ بچ کے۔ کنڈے بڑے نیں ایہدے نال۔ نکیاں ککراں نال کنڈے واہوا ہوندے آ۔ چھوٹے چھوٹے کر کے لدی جا، تھوڑے چھاپے آ تے لد جائیے، فیر ایہنوں ریڑھا نہیں ہونا کیونکہ ایدھر برسین بیج دینا وا۔ آہ مڈھ جیہا وی کھچ دئیے میں تے کہنا۔ کھچ لا، کھچنا تاں۔ نہیں، ابو کھچو، اپنے کھچیا جاندا۔ لو جی، چھاپے گئے وا لدے تے ہن چلیے گڈی نوں ماریے سیلف۔ ایہناں دو ککراں دے چھاپے سی، تھوڑے جیہے سیگے، اسیں کہیا فیر لے آئیے، فیر ٹائم نہیں لگنا۔ آہ ویکھو، یاسین نے نا چھاپے تے سٹے تے اوہ اک ٹاہنی پاٹ گئی تے ککر سیگے اگے ایتھے۔ ہن ایہہ نوں ایہہ جھک گیا تے ایہنوں رسی پا کے ایدھر بنھدے کندھ نال، کیونکہ ایدھر ایمبر رانی دے اصطبل چ چھاں آوے ایہدی، تاں کر کے۔ تے چھاپے تھوڑے جیہے سیگے، نبڑ گیا ایہہ وی کم۔ ایدھر وقاص پائی جاندا وا پٹھے۔ وقاص، باہر رہ گئے آ؟ باہر نہیں، اندر پاؤنے نیں جی۔ وقاص پاؤندے اندر پٹھے تے بھٹی ایتھے کی کرن ڈیا؟ بھٹی صاحب، مگرے چکاؤ۔ بھٹی، مگرے چکا۔ چکا مگرے۔ ہیں؟ بچ، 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 بچ۔ تاں اٹھ۔ یاسین کتھے آ؟ یاسین نہیں آیا؟ کی کہی جاندا؟ گیا وا؟ دور چل گیا ہے نا۔ ایدھر وقاص سٹی جاندا گوہا تے بھٹی تہانوں پتہ نال ہوندا ای آ شامل، ہے نا بھٹی؟ تے ایدھر ابو نے واہی سی کل پیلی جیہڑی، آہ چیک کرو۔ ہاں، واہی سی کل، ایہدے وچ گھاہ واہوا سارا، ایہدے وچ وی تے ایہدے وچ وی۔ تے یاسین نوں ابو لین گیا وا، اک تے گھاہ چکنا وا تے اک ہور کم آ، اوہ وی تہانوں دسدے آں۔ تے آہ ویکھو نا وچ گھاہ کنا زیادہ وا۔ ایہہ اکٹھا کرنا تے ایہدے چ ایہہ کڑاہ پھرنا وا، ایہہ سیٹ ہونی۔ ایتھے بیجنی آپاں سبزی، سبزی واسطے تیار کرنی آ۔ ایہہ ہو جوگی اک دو دناں وچ، ایہہ مطلب سیٹ کرنی آ، فیر سبزی بیج دینی ایتھے۔ تے ایتھے تاں برسن بیجنا وا تے ایہہ گھاہ اکٹھا کرنا۔ آہ صبح چاچو نے ماڑا موٹا کیتا وا۔ آہ ڈھیریاں لا کے چل گیا بس۔ تے اوہ توں بعد نہیں نظر آیا۔ تے ہن یاسین ابو لین گیا، جیویں یاسین آؤندے اوہنوں پہلوں گھاہ اکٹھا کراؤندے آں تے فیر ایہنوں اگ لا کے ساڑدے آں۔ بھٹی، آہ کی بنیا پھردا؟ ہیں بھٹی؟ آہ کی بنیا پھردا؟ منہ تاں کر۔ کتھے چلا؟ کتھے چلا؟ ہیں بھٹی؟ بھٹی دے پٹھے نہ کر، نہ کر۔ او جٹو نوں مار، جٹو نوں مار، جٹو نوں، جٹو نوں مار، جٹو نوں۔ جٹو دے مار۔ جا بھج کے سیم کے مار کے آ۔ ٹھوک دے۔ زور کے۔ آویں نہ وج جو اوہدے۔ بھٹی سارے سد، سارے سد ایتھے۔ کہہ آ، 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 کہہ۔ اچی تے نے۔ تیری آواز تے ایسے تک نہیں اپڑدی، اچی تے نے کہہ۔ آ، آ، آ کر، آ، آ، آ۔ تے ایدھر ویکھن لگے آں جی آپاں مرغیاں۔ حامی آ جا۔ جیہڑیاں سویر دیاں تاڑیاں نا، ایہہ ویکھ لئیے وی ایہناں نے انڈا کوئی دتا یا نہیں۔ جٹو آ جا۔ جٹو اراں آ۔ ایہناں دا بوہا کھول کے ویکھدے آں، ایہناں نے باہر نوں بھجنا وا۔ کوئی انڈا دتا یا نہیں، مینوں تے نہیں لگدا۔ جٹو، کوئی انڈا نہیں دتا۔ انڈا میں بھاویں سال تاڑی رکھ، نہیں دینا۔ نہیں دینا، تیرے والی نے وی نہیں دتا کسے نے۔ میرے والی تے اگے 2 مہینیاں بعد دیندی ہندی۔ تے ساڈیاں نے وی کسے نے دتا۔ بڑیاں بئی چلاک مرغیاں، چھڈنیاں اودوں تک نہیں جدوں تک آنڈا دیندیاں۔ پانی ایتھے رکھتا سی، دانا پاتا، رجیاں ہوئیاں فل، تے آنڈے نہیں دیندیاں۔ بھٹی، آنڈے کیوں نہیں دیندیاں؟ آنڈے کیوں نہیں دیندیاں ایہہ؟ آنڈے کیوں نہیں دیندیاں؟ ایہناں نوں کہہ آنڈے، مونہہ چ کڈھ، مونہہ چ کڈھ۔ ایہناں نوں کہہ آنڈے کیوں نہیں دیندیاں؟ اوہنوں نہیں پچھنا، جٹو نوں نہیں پچھنا، مرغیاں نوں پچھ۔ ایہناں نوں کہہ آنڈے دیا کرو۔ بھٹی دی ایہہ پوری آواز نہیں نکلدی۔ بھٹی کول پورا بولیا نہیں جاندا، ایہہ نکا وا۔ اوہ آپدیاں چ گلاں کیتی جاندا۔ آ، آ، آ۔ ایہہ وی اکٹھے ہو گئے، ایہناں the time ہو گیا نا کھان پین دا۔ او لے، سویر دا گیا، مڑ آیا۔ ہیلو ولاگ والیو، کی حال چال آ؟ السلام علیکم جی۔ امید کردا سارے ٹھیک ہون گے تے آپاں وی ولاگ بھائی صبح دا سٹارٹ آ، شام نوں آ گئے آں۔ اصل چ میں گیا ہویا سی اج کتے کم، سویرے تڑکے نکل گیا۔ ایہدے ولاگ شروع کرن توں تقریباً پہلاں چلا گیا سی جٹو، ہے نا؟ ہاں، تے ہنے میں پہنچیا ہی آں، ہلے میں چینج کر کے تے باہر آیا تے رونقاں ماشاءاللہ لگیاں۔ تے کتھے باقی عوام؟ باقی ادھی تڑی ہوئی۔ کیوں؟ آنڈے نہیں دیندیاں یار۔ بہت اچھے۔ آ تے دھکا چنگا شروع کیتا۔ ہیں؟ کیوں؟ ویسے ہی۔ ویسے کی مطلب؟ جیہڑی اگے نہیں دیندیاں، اوہ تاں ہی نہیں دیندیاں۔ ہیں؟ اگے نہیں دیندیاں، اج وی نہیں دتا۔ نہیں، بس صحیح آ۔ اگے لبھدے نہیں سی ایہناں نوں۔ مینوں لگدا ایہناں وچاریاں نے نا شروع کیتا ہویا کہ بئی لبھدے نہیں آنڈے، تاں کر کے اسیں تاڑتیاں وا تے اوہ مینوں لگدا باہر وی نہیں دیندیاں۔ اوہناں دتا اندر وی کوئی نہیں۔ ککڑیاں نہیں لبھدیاں تے کدے ایہنوں آنڈے نہیں لبھدے۔ آنڈے نہیں لبھدے۔ ایہہ مقدراں چ ککڑیاں والا بزنس ہے کوئی نہیں۔ ہے کوئی نہیں۔ میں، ہیں؟ بلے والا، چوری بلا۔ کہندا چھ ست ہور ککڑیاں لینیاں، بلے ہور ٹرین کرنے آ۔ توں بلے شکاری بنائی جانا وا، ککڑیاں والا وپار تیرے کول ہونا نہیں۔ نکا بلا تیار کری جانا، ہن ایہنوں چھوٹے چھوٹے شکار تے میں اک تیار کرتے، دو کرتے نے۔ ہاں، دو کرتے آ، توں ست اٹھ تے کھواتے آ۔ ہاں۔ تے باقی لو جی، سیم نے اج ولاگ بنایا اپنے توں بنا، تے ہن تسیں ویکھ کے دسنا وی کداں دا بنیا، مینوں تے ہن پتا نہیں۔ ایہہ شروع شروع تے آ، ہولی ہولی چنگا بنن لگ پوگا۔ ایہنے پتا نہیں کی بنایا ای۔ ہولی ہولی چنگا بنوگا، دس۔ پکھ پکھ۔ ہاں، پکھ پکھ۔ لو جی، تے باقی کیہڑا کیہڑا اج کم ہویا تے کیہڑا کیہڑا رہ گیا؟ اج کم ہویا، یاسین آیا نہیں، چھاپے لین جانا سیگا۔ چھاپے کتھوں لیاؤنے سی؟ اوہ لے آ کتوں۔ اچھا، چھاپے مل لبھدے آ؟ لے، ہور کی شے، ہر شے مل لبھدی۔ بالن۔ ہاں، بالن مل ہی لبھدا۔ ایتھے تے ککڑاں دیاں تے لما فیر مرغیاں، مرغی خانے والیاں بٹھاں وک جاندیاں وا۔ لوکی بھٹھیاں چ پا دیندے آ۔ بھٹھے جیہڑا، بھٹھے دے وچ بٹھاں نال اٹ پکاؤندے آ یا گند بلا نال، ایداں پتیاں نال، سمبل دیاں تے آ سفیدیاں دیاں پتیاں نال، اوہ اٹ سستی آ۔ تے جیہڑی کولے نال پکدی آ، اوہ اٹ 15,500 نوں آ، 1000 اٹ۔ ایہہ حساب آ۔ تے باقی ایہناں نے اج کم شم پتا نہیں کی نبیڑیا تے کی نہیں۔ آ ماڑا جیہا مینوں نظر آیا وا کہ تھوڑے جیہے چھاپے لیائے۔ پئے آ، ہیں؟ چھاپے لیائے آ۔ چھاپے 4 کلے آندے آ مینوں لگدا۔ آپاں کل چھاپے چھاں کے نہیں پرسوں آئے۔ ہاں۔ اوہ میں مڈھوں ہی کڈھ لیاندے نیں۔ اوتھے تھلے پٹ لئے؟ تھلوں ہی پٹ لئے، ٹویا مار کے مڈھوں ہی کڈھ لئے اج۔ مطلب توں تے فیر تباہی پٹ تی اج، ہیں؟ کیوں بھٹی؟ کہندے آ وی بھٹی نہیں۔ اچھا ٹھیک آ، صلح ہو گئی، صلح۔ یار توں میرا یار۔ میں تیرے واسطے کیلے لے کے آیا بھٹی، یقین من۔ گڈی چلا، گڈی چلا، گڈی چلا۔ کیلے لبھ گئے بھٹی؟ کیلے کھا لئے بھٹی نے؟ لے وے۔ بھٹی نے میرے پچھوں اج، بےبے دسدی سی، کہندی بوہے اگے کھڑا رہیا وا۔ تے میں جدوں ہن اندر وڑیا واں، بےبے کہندی بوہے اگے کھڑا وا۔ میں کہیا میں جانا واں، بھٹی دس گیا میں لگدا اج۔ تے جدوں میں آؤنا اودوں اکھ نہیں ملاؤندا۔ ہیں بھٹی؟ بھٹی، پاکستان چ کی چلدا؟ بھٹی کا نہ دیا۔ میری سوہنی سوہانی، میری بگو۔ جٹو نے نا اج سویر دا میں ہے نئیں سی تے بھٹی نوں لاتا پٹھے کم تے۔ توں بندے دا پت بن جا۔ فل ٹرین کیتا۔ ہیں؟ فل ٹرین کرتا۔ کہندا وی ایہدی اج لتریشن نئیں ہوئی ایہدی بےبے کولوں تے ایہہ میں دھوندا رہیا ایہنوں پھڑ پھڑ کے اج۔ ایہدا ٹائر روز ای بدلن والا ہوندا۔ پٹرول کہندا پوانے آ۔ پٹرول کہندا بدلن والا ہوندا تاں نت ای۔ تے اج توں بدلیا؟ نئیں۔ ہاں۔ اج ایہدا بدلیا ای نئیں گیا۔ اج ہاں صحیح رہ گیا۔ اج صحیح رہے۔ اچھا، تہاڈے نال رہیا۔ ہیں؟ اوہ پٹرول پمپ تے پایا سی کہ کسو والے پا لیاندے۔ پانی والا۔ آ جاؤ وی، آ جاؤ۔ واہ۔ آ جاؤ وی شیرو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی۔ پا دے، پا دے، ساریاں نوں پا دے۔ اوہ دوجیاں نوں اندر پایا کہ کوئی نئیں پایا؟ پایا، اوہ سویر دیاں رجائیاں ہوئیاں۔ میں فیر ٹھیک آ، آنڈا تہانوں دتا اوہناں نے، کوئی نئیں، رجائیاں ہوئیاں۔ دین گیاں، کنے کو دینا سی وی نئیں۔ نئیں ابو، چون لگے ہلے۔ ہاں جی۔ تے اوہ ہن مستری دا کی بنیا، سویرے آؤ کہ کوئی نئیں؟ اک واری فون کر کے پچھ لینا سی آپ۔ نمبر ای ہے نئیں فون تے۔ تے فیر ابو آپ چلے جانا سی۔ چلو انشاءاللہ ای فیر اللہ خیر کرے گا جے آ جاوے تے۔ بھٹی پت نہ کر، بھٹی شیرا نہ، نہ، نہ میرا پت۔ گڈی چلائی آ نا، ساہ لے۔ ہیں؟ اچھا۔ باہر کر کے اگے بندی لا دینا۔ تے ایتھے نکا وچالے جیہا ہونا اک وڈے کھالے چ، اوہ لا کے تے دو کھچے نوں پانی کردے، صبح 6 وجے آپاں پانی موڑنا۔ بھٹی ایں، بھٹی ایدھر ایں۔ بند کر، آ ایتھے۔ ایں کر۔ ہاں، ایداں۔ آ خیر۔ بھٹی کول کے نا فوٹو کرائی بھٹی دی، دو انگلاں تانہہ چکا کے، ہیں؟ پھڑ کے میلدا۔ تے پھڑ کے میلدا دو انگلاں بھٹی ایں کر کے۔ آ لے، آ وی ہن چکی پھردا۔ لو جی، اج رونق ایہناں نے لائی آ، کہندے واہوا سوہنی لائی آ۔ تے باقی چاچا مستری۔ ہو سکی اونی اسیں لائی آ۔ ہاں، نئیں نئیں بھائی، تہاڈا ولاگ آ، کہہ لو وی پتہ نئیں تسیں صحیح بنایا کہ نئیں، ہن سارے کمنٹ کر کے دسن گے، کیونکہ سونہہ والی گل آ، ہلے میں وی نئیں ویکھیا وی تسیں بنایا کی آ۔ ٹھیک آ، باقی خیر، میں صرف ایس کر کے ایہناں نے مطلب ولاگ بنایا کہ یار اک تاں ناغہ نہ ہووے، ڈیرے the activity تہانوں جیہڑی آ دیکھن نوں ملدی رہوے۔ میں چلا وی جاواں، اکثر بھراواں دا کمنٹ ہوندا کہ یار جدوں توں نئیں وی ہوندا، تیری ایبسینس دے وچ پچھوں صائم تے جٹو ولاگ بنا سکدے، اوہناں نوں تسیں فون دیا کرو تاکہ اوہ ولاگ شوٹ کر لین۔ سو ایس کر کے میں ایہناں نوں فون دتا سی وی آ تسیں آپدا ولاگ شوٹ کر لو۔ ویسے وی اج فرائیڈے سی تے چھٹی سی تے فیر آرام سکون نال یار ہونے لگے رہے۔ تے باقی مستری آؤگا ہن سویرے۔ اٹاں پئیاں پئیاں تے کہن آکوں لال سوئیاں ہور بہتیاں ہو گئیاں، چاچا نئیں پہنچیا۔ تے امید آ وی چاچا سویرے آؤگا۔ ہفتے والے دن دا چاچے نے بولیا وی سیچرڈے نوں میں آؤں گا ہر حال چ، رہی زندگی بشرطے زندگی چاچا آوے۔ ویسے میں کوشش کرنی آ صائم، آپاں ہن تھوڑی دیر بعد آپاں جانے آں چاچے دے پنڈ۔ چاچا بھاویں۔ گھرے جانے تے ہیگے نا یار، آپدا فرض تاں نبھائیے نا۔ ساریاں نے ایہہ کہنا وا وی نت چاچا آؤندا وا تے چاچا آؤندا نئیں۔ بہت گیڑے لائی دے۔ ہیں؟ چاچے کول اسیں بہت گیڑے لائی تے چاچا آؤندا نئیں پیا، لیکن اسیں آپشن چاچا ساڈے کول ایہی آ، چاچا ای آپشن آ، ہور کوئی ہے نئیں گا۔ اوہدا ریزن ایہہ آ کہ جیویں آپاں کسے سلون والے کول، نائی کول جانے آں تے اوہتے ہتھ ٹکیا ہوندا نا، تے اوویں ای ایہہ جیہڑے سارے نظام آ، جیہڑا فن جیہدے کولے آ تے جیہنوں راس آ جاوے، اس توں بندہ فیر پٹیا نئیں جاندا۔ آہ گل آ بس۔ باقی اسیں چاہندے آں وی چاچا ای آوے تاکہ لگے ہور کسے مستری نوں آپاں نہ ای کہیے تاں ودھیا گل آ۔ باقی جی، دیو اج دے ولاگ چ اجازت۔ بھائی، ہاں۔ اجازت منگی جانے، ہنے آ کے اجازتاں کلے منگی جانے۔ اسیں ولاگ بنایا، اسیں اینڈ کرنا۔ ہاں جی۔ چلو بھائی کر لو، آ تہاڈے تے کیمرہ سدھا۔ تے باقی جی بنایا اسیں اج ولاگ تے ہن سانوں دیو اجازتاں، کیونکہ ہنے آیا وا۔ ایہنوں تے اجازتاں ای سویر دیاں۔ سویر دی اجازت ای سیگی۔ تے سانوں دیو اجازتاں، ہن تہانوں ملدے آں سویرے نویں ولاگ چ۔ ہاں۔ تے لازمی صحیح صحیح کمنٹ کرنے وی صحیح ولاگ بنایا وا، کوشش اسیں پوری کیتی آ۔ تے وی اج دا ولاگ صحیح بنائیے۔ ہاں۔ لیکن جٹو جیہڑا وا نا، اوہ بہتا میرے نال بولدا وا، صائم نال گھٹ ولاگ چ۔ صائم کلا رہندا ولاگ بناؤن نوں، بندہ کوئی بولن والا ہوندا نئیں۔ صائم جو آپ جو بول لیندا۔ بھٹی ہوندا ہوں ہاں کیتی جاندا۔ اچھا، بھٹی صائم نال کمفرٹیبل آ، میرے نال جٹو کمفرٹیبل آ، ہیں؟ جوڑیاں بنیاں۔ اج دا ولاگ کردے آں اینڈ۔ ہن دیو سانوں اجازتاں، سویرے ملدے آں نویں ولاگ چ۔ میرے ولاگ چ۔ جیہدے مرضی چ۔ اچھا۔ ہن اکٹھا ای آ نا۔ اوکے۔ رب راکھا۔ رب راکھا۔